عشق مصطفیٰ دا تو اج رات آسیا رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات رب دا کرم اخیر تے آیا اے اج دی رات منگ لے شاہ نو ویکھنا اوقات آسیا منگ لے شاہ نو ویکھنا اوقات آسیا اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا اج ہونا ہے حساب تیرے اگلے سال دا منگ 365 دن دی ملاقات آسیا منگ 365 دن دی ملاقات آسیا منگ 365 دن دی ملاقات آسیا